السلام علیکم دوستو، ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں اور ساتھ میں لگے گھنٹی کے بٹن کو دبا دیں تاکہ جب ہی ہم ویڈیو اپلوڈ کریں، آپ کو بروقت اس کی اطلاع مل جائے۔ اللہ حافظ۔ نوجوان نے شورکوٹ کینٹ بہت تگڑا پرفارم کیتا۔ کبڈی پاؤن واسطے نوجوان، پہلی کبڈی، ناں ہے فرخ حبیب، چل پئی فرخ ریاض۔ او پئی کبڈی فرخے دی، مطلوب احمد مطلوبہ، بلے بلے بلے، جنے ہک دے زور نال ٹکیا پنجاب دا سارا ہی صوبہ۔ مطلوب تے فرخ ریاض، بھیڑ پہلی کبڈی سے، ہائے، ہسدا تائیوں تے زمان۔ بہت شکریہ بھائی۔ زندہ باد جی۔ چل پئی سوہنیا پا کبڈی، اگلی کبڈی پاؤن واسطے محمد عدنان جٹ، حافظ عدنان کہندے منڈے نوں بھئی۔ روک لئی بھئی جنے اج روکنا۔ جٹ چلیا پالے نوں ہتھ لا کے، جٹ چلیا پالے نوں ہتھ لا کے، جٹ دی پائی ہوئی کبڈی۔ ادھر محمد اویس جٹ، رانے عثمان نال ہوئی ٹکر۔ چک نمبر 56 جی بھئی چھوٹا گھیالا، بلے بلے بلے، سوئی گیس نال ٹکر ہو گئی منڈے دی۔ ایہہ ایتھے لگے گا پتہ بھیڑ سانا دا۔ نمبر زندہ باد جی۔ چل پئی سوہنیا پا کبڈی، شاہد اقبال، ایس ٹائم شاہدا گھوڑا کہندے، چل بھئی گھوڑیا پا ہاں کبڈی، چھوٹے مانی نال ہوئی ٹکر۔ زندہ باد جی۔ ببر شیر دی کبڈی، نکی عمر نوجوان دی، لیکن گبھرو دی کھیڈ ویکھو گے، دل خوش ہو جائے گا۔ اچا لما قد گبھرو دا۔ اگے نوجوان چار قادر آبادیے شیر بالکل تیار بر تیار نیں جھپٹن واسطے۔ ایہہ او ماریا ٹچ منڈے نے، بھجن والی گل کیتی ہے گبھرو نے۔ بھج او بھائیا بھج، صدقے نمبر 71 دا۔ تے چک نمبر 320 جیمبے صدقے۔ اگے 20 جیمبے دے چار جاپھی، کبڈی پائے گا قادر آباد والا منڈا، ڈولے تے بنھی ہوئی سکھاں دی تویتڑی۔ کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا۔ ادھر ویکھو جیو مطلوب، تیرے وچ بندہ لواؤن تے صدقے جاواں۔ ایہہ لگا ہے راشد مانی چھوپر تے، بلے بلے بلے، پاکستان آرمی والا مانی ہے۔ نمبر کبڈر دا۔ چل پئی سوہنیا، اگلی کبڈی پاؤن واسطے 320 جیمبے نوجوان شان چیئرمین۔ چل پئی شانی شہزادے دا چھوٹا ویرا، بلے بلے شان چیئرمین، پا ہاں کبڈی۔ ادھر ویکھو اک واری فیر محمد عثمان، ایہہ کیا کر رہے ہو بھائی؟ نہ، ایسے نہ کرو، کلے نوں کلا پین رکھیا بھائی۔ اگلی کبڈی پاؤن واسطے اک واری فیر نوجوان کھیڈ میدان دے وچ کبڈی، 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 کبڈی کردا ہویا۔ چک نمبر 354 جیمبے قادر آباد دی کردا نمائندگی۔ او ویکھو، آ بندے سائیڈ تے ہو جائے بھائی۔ او پتر سائیڈ تے ہو جاؤ۔ ہیلو، آؤ منڈے دی گل کر۔ او تیرا کچھا اگلے رنگ دا، مینوں سمجھ نہیں آؤندی، میں تینوں کی کہواں، کالا کہ ہرا۔ او بھائی، جونی سنگھ۔ ہاں، عدنان۔ نصیب بہہ جا، تینوں میں دسدی گل۔ چل پئی سوہنیا پا کبڈی، کبڈی پائے گا محمد عدنان حافظ۔ اک واری فیر جٹ پت دی کبڈی، پھڑکدے ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نہیں جھلیاں۔ سوہنی پاؤندا پاؤندے گبھرو نوں ویکھ مترا۔ اگلی کبڈی پاؤن واسطے فرخ ریاض فرخی، پاکستان آرمی۔ او ماریا منڈے نے ٹچ، ایہہ لگے گا پتہ گل حسن صاحب دا اشارہ کہ نمبر کبڈر دا۔ بلال کمانڈو، چل پئی بلال، اوہدی فطرت قہر نہ چھڈے، سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں نہیں متھے لگدے، اوہنوں آکھو شہر نہ چھڈے۔ تے جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ چھڈے۔ محمد اویس جٹ تے بلال کمانڈو، جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ۔ اگلی کبڈی دا نوجوان شاہد اقبال، شاہدا گھوڑا۔ چل پئی گھوڑیا پا کبڈی، گھوڑے دی کبڈی۔ ادھر چھوٹا مانی تے وڈا مانی، دوجی کنی تے مطلوب احمد۔ او لگا چھوٹے مانی نے بانہہ پھڑن والی گل کیتی ہے۔ ادھر گھوڑا، ادھر مانی۔ او گھوڑا کہندا تینوں پتہ نہیں کھریاں نے۔ چل پئی شان چیئرمین، پا ہاں کبڈی۔ منڈا اگلی کبڈی پاؤن واسطے کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا۔ محمد عثمان رانے نال ہوئی اے ٹکر۔ بلے، او ویکھو استاد امجد جٹ دا شیر کی کردا پیا۔ بلے بلے، دھکے وجدے پئے نیں، جوانیاں کھہندیاں، پر منڈا گیا چیئرمین، ہائے۔ نمبر شان چیئرمین دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا پتاں تے تھاپیاں مار کے، گز چوڑی چھاتی لے کے، پورے ایس ٹائم دعوے دے نال نمبر لین واسطے ٹر پیا۔ باز وانگر باہاں کھلار کے منڈا، ادھر چھوٹا مانی، ادھر مطلوب ورگیاں کندھاں۔ مطلوبے نے کیتی کوشش، ہائے بلے، ادھر مطلوبے دے دھکے ویکھاں گے۔ بلے بلے بلے، ادھر ویکھو جی آہ کی بنے گا۔ او دھری بانہہ دھون تے، او وجی قینچی، او سٹیا۔ کہندا ناں میرا مطلوب تے پنڈ میرا کھتراواں، پر کبڈر وی کہندا جتنا میں ہی آں۔ نمبر کبڈر دا۔ جی اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر حافظ محمد عدنان۔ اگلی کبڈی دے اپر جٹ پت دی کبڈی۔ ایہہ ویکھاں گے کنا ہوندی اے منڈے دی ٹکر۔ اودھر محمد اویس جٹ، دوجے بنے میں ویہنا پیا کہ گبھرو بابر حسین۔ ایہہ اوہ لگا اویس جٹ نے دھون تے دھری بھا۔ ہائے بلے، ایہہ ویکھنا پئے گا برابر بالکل گل ہیگی اے۔ ایدھر تجربہ کار جاپھی اے، اودھر حافظ عدنان کہندا پنڈ دے وچالے بھاویں چوکی اے، جٹ پٹھیا نمبر کبڈر دا۔ اگلی کبڈی فرخ ریاض۔ اک واری فیر دوروں نکلیا منڈا، دلیری کیتی گبھرو نے۔ ہائے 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 ہائے۔ کوشش تے پوری کیتی اے گبھرو پالے نے، پر کم نہیں بنیا۔ کبڈی پائے گا بلال کمانڈو۔ چل بئی بلال کمانڈو، پا سوہنیا کبڈی۔ اک واری فیر بلال کمانڈو اگلی کبڈی پاؤن واسطے۔ کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا استاد باب ماسٹر ریاض دا شیر۔ اوہ ماریا ٹچ اور منڈا بہت تیزی نال امپروو کردا پیا۔ اگر اللہ کردا رہیا، سدھی راہ ٹریا رہیا، تے میں امید کردا کہ سپر سٹار کبڈی پلیئر بنے گا بلال کمانڈو۔ کبڈی پائے گا شادا گھوڑا۔ پکا نشو پنڈ اے منڈے دا۔ بندے پراں تہذیب، ہٹ جا پراں، خدا دا واسطہ ای۔ استاد راشد جٹ، ایہہ کئی منڈیاں دی کندھ بنا تی ایتھے۔ او بھائی راشد، آہ تے گل کوئی نہ ہے نہیں کوئی یار، زیادتی کرن ڈئے۔ او بندیاں نوں کہو، پچھلے بندے، بندے زیادتی کرن ڈئے یار۔ آہ تہذیب جا رنگ برنگے کچھے والے، اک کوڈ وی پاؤنی ایہناں نے، سب توں بڑا گاؤن پھرن ڈیا۔ ایدھر ویکھدے آں جی، شان چیئرمین نمبر لے کے پچھے ہٹیا، صدقے جاواں۔ تیار بر تیار، چل بئی سوہنیا پا ہاں کبڈی، گبھرو دی پائی ہوئی کبڈی۔ ایدھر میں ویہنا پیا کہ گبھرو چھوٹا مانی، مطلوب احمد تے ایہہ ویکھنا پئے گا۔ اوہ بالے نے کیتی کوشش کری، ودھ کے پٹھی پائی اے گبھرو نے، ایہہ چڑھائی کر گیا، ایہہ اوہ لک بھریا گیا۔ کہندا اوکھے پھڑنے نیں شیر دا نک، ریڈر دا لک، کھڑپا سپ تے کبوتر چینے۔ اوکھے پھڑنے نیں شیر دا نک، ریڈر دا لک۔ جیو مدثر بلے۔ چل پئی حافظا پا کبڈی۔ ایس ٹائم حافظ اک واری فیر اگلی کبڈی دے اپر، اودھر نوجوان محمد عثمان، دوجی کنی تے اویس جٹ گھیالے والا، ایہہ نال نال فضل حق گجر، انٹرنیشنل میچ ریفری۔ اوہ اویس نال ہوئی اے ٹکر، اک واری فیر کوشش کیتی اے، پر عدنان جٹ تے اویس ہر کبڈی تے بھیڑ پین ڈیا، پر نہیں، دانا کہندا نہیں، جت کے ہی جانا، میں جانا نہیں او۔ کل نوں میں دسدا جاواں کہ ٹھیک 2 وجے میدان پھبے گا فائنل میچ واسطے۔ رائل کنگز کبڈی کلب USA بامقابلہ جیہڑی وی ٹیم سامنے آئے گی، اوہدے نال ہوئے گی ٹکر۔ اوہ کی ہو گیا جی؟ اوہ مطلوبیا کہندا، میں اگے وی کہیا، ناں میرا مطلوب تے پنڈ میرا کھتراواں، میں وانگ کمانڈو۔ چل پئی سوہنیا پا کبڈی۔ اگلی کبڈی پاؤن واسطے بلال کمانڈو دی کبڈی۔ ایدھر نوجوان ساجد حسین، دوجے بنے میں ویہنا پیا کہ رانا محمد عثمان، وچ گبھرو کھلوتا اور رانے عثمان نال ہوئی ٹکر۔ ایدھر بلال کمانڈو دی کبڈی، صدقے جاواں، نوجوان پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ دوست پائے گا گورا نشو پنڈ اے منڈے دا، پکا نشو رنگ اے، پر کہندے نیں کہ ضد کردا اے ناں نہیں سندا، سوہنا اے نا تاں نہیں سندا۔ جے میں دل دا حال سناواں، دو لفظاں توں گانہہ نہیں سندا۔ ضد کردا اے ناں نہیں سندا۔ چھوٹا مانی دھکے ماردا پیا، پر ریفری صاحب کہندے، کیا کرتے ہو آپ؟ نمبر جاپھی دا۔ لو جی، اودھر آپاں ویہندے آں کہ شان چیئرمین، ایہہ ڈبل ٹچ دا اشارہ میرے ویر عتیق شاہد گجر صاحب۔ خادگاہ دے فخر سمندری کبڈی کلب ساڈے کہے تے تسیں گراؤنڈ آئے، سفیان جٹ گریوال صاحب، تہاڈا بہت شکریہ۔ اودھر کبڈی اک واری فیر منڈا اگلی کبڈی پاؤن واسطے، اوہ منڈے نے پٹ چیر کے چڑھائی کیتی اے۔ اک واری فیر ایہہ لگ گیا منڈا نال، بلے بلے، صدقے جاواں نوجوان نے، پالے نے نمبر دا کیتا ودھ۔ اگلی کبڈی پاؤن واسطے کھیڈ میدان دے وچ کبڈی، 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 کبڈی کردا ہویا اودھر محمد اویس جٹ، دوجے بنے میں ویہنا پیا کہ رانا محمد عثمان، وچ ساجد حسین۔ ہن لگنا پتہ کہ نوجوان دی ٹکر کنا ہوندی آ، نوجوان کنوں چھیڑدا۔ اوہ دھکا وجیا اے، نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ کہندے کہ ہتھ بھاویں کجھ وی کول نہیں ہوندا، ہتھاں وچ کچکول نہیں ہوندا، تے لکھاں ٹھڈے کھانے پیندے، ایویں وڈا گول نہیں ہوندا۔ تے جے توں نیواں سن نہیں سکدا، میتھوں اچا بول نہیں ہوندا۔ لکھاں ٹھڈے کھانے پیندے، ایویں وڈا گول نہیں ہوندا۔ بلے اے صدقے جاپھیا صدقے، پوری ٹرائی کردا منڈے نے گٹ پھڑیا۔ بلے، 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 نوجوان عبداللہ نے کوشش کیتی لیکن کم نہیں بنیا۔ نمبر۔ چل پئی کمانڈو پا کبڈی، بلال کمانڈو دی کبڈی کہ ٹبہ ٹویا اک برابر، کڈھیا بویا اک برابر، قسمیں سن کے نیندر اڈ گئی، ستا مویا اک برابر، تے ماڑے گھر نوں بوہا کاہدا، کھلا ڈھویا اک برابر۔ یار کلیما جوگی اگے سپ گڈویا اک برابر، یار۔ بلال کمانڈو نے پوری عقلمندی دے نال نمبر دا کیتا۔ تے پر ناں ہے منڈے دا فرخ ریاض، پیراں دا شولا۔ ایس ٹائم کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا مطلوب احمد نے لک بھرن والی گل کیتی۔ ریفری صاحب دا اشارہ کہ نمبر کبڈر دا۔ اللہ پاک اوہناں نوں صحت اور تندرستی عطا فرمائے۔ پاکستان دے بہترین میچ ریفریاں دے وچ اوہناں دا نام، پاکستان کبڈی فیڈریشن دے ریفریاں دا حصہ ڈاکٹر محمد ارشد صاحب، 322 جی میں شہزادہ، اللہ پاک صحت اور تندرستی عطا فرمائے۔ ایدھر ویکھو جی شان چیئرمین، ایہہ لگا ہے منڈا تے چڑھ گیا۔ ایہہ اویس جٹ گھیالے والا کہندا، ایویں نہیں میداناں دی میں خاک پیا چھاندا، ڈکنے دا ول تے میں چنگی طرح جاندا۔ سٹیج دے اُپر تشریف فرما محمد عباس پہلوان صاحب، انٹرنیشنل کبڈی پلیئر، اپنے ویلے دا منیا پرمنیا نام، ڈی ایس پی پنجاب پولیس کبڈی ٹیم، چوہدری محمد افضل صاحب بہاولپور، محترم چوہدری زاہد پرویز صاحب۔ ایدھر چھوٹا مالی دے دھکے ہو گیا گھوڑا۔ حافظ محمد عدنان اگلی کبڈی پاؤن واسطے، چک نمبر 303 ہے منڈے دا، تحصیل و ضلع ٹوبہ ٹیک سنگھ۔ ٹچ ماریا گبھرو نے اور ریفری صاحب دا، فضل حق گجر انٹرنیشنل میچ ریفری دا اشارہ کہ ڈبل ٹچ۔ اور میں انتہائی شکریہ ادا کردا کبڈی شان پنجابیاں دی، پنجابی شوق، جنہاں نے ایچ ڈی لیاندا اس کبڈی دے وچ، سوہنی سٹل فوٹوگرافی وی نال نال جوڑی ہوئی آ، ایہناں دا بہت شکریہ۔ کبڈی دا جنون، ویل ڈن، زندہ باد۔ کبڈی، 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 کبڈی کردا ہویا منڈا اٹیک دے اُپر، حملے دے اُپر اوہ لگا ہے۔ ایہہ میں بالا چڑھ گیا اک واری۔ جیو بالیا، صدقے جاواں اپنے پراں۔ مطلوب احمد، مطلوبا صدقے، ہائے مطلوبا، مطلوبے لگا جپھا تے پڑ وچ شور ہویا۔ وجی وچ میدان دہائی یارو، مطلوب آکھے تے بٹر لے جے میتھوں۔ سپیڈ دتا جائے گا، زندہ باد جی۔ اور میں سب دوستاں نوں سدا جی کبڈی ویکھن دا، بہت تگڑی کبڈی ہوئے گی۔ لو جی، میچ دے پوائنٹ ایداں نیں کہ قادرآباد دے نمبر نیں 11 تے 320 دے نمبر نیں 22۔ فرق پہلے ہاف چ بہت تگڑا پے گیا۔ زندہ باد جی۔ ہاں جی، ایہہ بلال کمانڈو نال اویس جٹ، بلے جوڑا کھچ کے منڈا لک تے چڑھائی کر کے قینچی جیہی مار گیا۔ بلے بلال کمانڈو، پر جاپھی بہت ترنٹ لگ گیا۔ صدقے اس سائیاں دے رستے ڈکے، اس کڈیال نے ونگے، تگڑا تے جوشیلا کوئی وی ایہدی وار نہ لنگھے۔ نمبر جاپھی دا۔ اور بھائی عباس صاحب جی، حضرت عباس حسین شاہ صاحب کاظمی، چک نمبر 689/31، گابے ترکھانہ روڈ، تگڑی کبڈی ہوئے گی انشاءاللہ۔ اوتھے آپاں دیکھاں گے کبڈی دا میلہ۔ نال نہ لگ ہن۔ لو جی، کل نوں ہون گے تے اسیں انشاءاللہ 2:30 وجے کبڈی شروع کراں گے۔ تے جیہڑی ٹیم جیہڑا مرضی پلیئر لیا کے کھڈا سکدی اے، کسے قسم دی کوئی پابندی نہیں۔ کل نوں انشاءاللہ میں امید کردا کہ رائل کنگز پوری جڑ کے آئے گی۔ اور دوجے بنے اس ٹائم اگے لگی ہوئی ٹیم ہے ایہہ 320۔ مینوں جاپدا پیا کہ 320 والے وی کل اڈیاں پوریاں چکنیاں پینیاں۔ راشد جٹ، ایدھر ویکھو جی دھانا، اوہ منڈا چڑھیا اُتے، پٹ چیریا گبھرو نے، ایتھے لگے گا پتہ۔ بلے، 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 اوہ ویکھ لو، ہائے! نمبر کبڈر دا، نمبر کبڈر دا، نمبر کبڈر دا۔ مبارک سخی عباس حسین شاہ صاحب کاظمی، 689/31، گابے ترکھانہ روڈ، تگڑی ہوئے گی کبڈی۔ تے شادا گھوڑا، اوہ منڈے نے پھڑی بانہہ، راشد مانی، جیو مانیا، بلے، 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 ہائے محمد راشد مانی، پاکستان آرمی، پر نمبر کبڈر دے کھاتے، نمبر کبڈر دے۔ احمد جٹ صاحب اور دیگر جنے وی میرے متر نیں، جناب عمران جٹ صاحب، انجینئر زاہد پرویز صاحب، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ تصور شاہ صاحب زندہ باد جی۔ کون جائے گا جت کے؟ کل انشاءاللہ پنجا لیٹ ہوئے گا اور دوواں ٹیماں دے ٹیم کوچز دے اگے درخواست ہے ساڈی کہ کل نوں بروقت تشریف لیاؤن، بڑی مہربانی۔ لنگر دا وسیع انتظام ہے۔ میں سچی گل تہاڈے نال کرن ڈیا جو لنگر دا بڑا سوہنا انتظام کیتا ہے جی۔ حضرت غوث پاک دا سالانہ عرس مبارک، شاہ میراں عبدالقادر جیلانی صاحب دے ایہہ سالانہ عرس دے اُپر ایہہ 310 والیاں نے، ویراں نے لنگر دا وسیع انتظام کیتا، زندہ باد جی۔ لو جی، اگاں ٹر رب سچے نوں کر کے یاد، ماردا پٹاں تے تھاپیاں، ہتھ ماردا پٹاں تے، ویکھو تے سہی۔ ایہہ کیہڑا ہے گبھرو دلیر جاندا، چال ڈھال توں انج پیا۔ لگدا ہے جیویں وچ میدان دے شیر جاندا۔ ساجد نے کیتی ہے کوشش، پر نمبر عدنان دا، نمبر عدنان دا۔ پر کہندے کس طرح عشق خماری جاندی، میاں اسلام صاحب، کس طرح عشق خماری جاندی، ٹکی چھال نہیں ماری جاندی۔ سوہنے عقلاں انج کھوندے نیں، دانیاں دی مت ماری جاندی۔ تے اصلاں نال جے لائی ہووے، نسلاں تیکر یاری جاندی۔ اصلاں نال جے لائی ہووے۔ اوہ ویکھو جی دھکے، ہائے۔ نمبر ماہی نے کوشش، چیئرمین۔ چل بئی شان چیئرمین، پا ہاں کبڈی۔ بلے صدقے نوجوان شان چیئرمین دی کبڈی۔ ایہہ اگے چوہاں دی چین، اگے چار بھرا بالکل تیار بر تیار۔ اویس جٹ، نوجوان صابر، اویس نے بغل بھری ہے، بانہہ پھڑی منڈے نے دھون تے بانہہ ٹر کے، ایہہ ٹر پیا نال نال۔ پر چیئرمین۔ زندہ باد۔ لو جی، کبڈی پائے گا نوجوان، رب سچے نوں کیتا یاد، پٹا دے ماردا ہویا تھاپیاں۔ چل ہاں سوہنیا پا کبڈی، مورھے لگے ہویا چار جاپھی، چوہاں ویراں دی گھمدی ہوئی سگلی ہے۔ بلے دیکھنا پئے گا، دوجے بنے 2 نمبر والے جاپھی نال ہوئی ٹکر۔ او مار دے تاڑیاں، بلے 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 بلے۔ کہندا ہو گئے گتھم گتھی تے وج گیا للکارا۔ ہن تاں نہ ہوئے کھڑے گا جیہڑا وچ جان دے بھارا۔ رہ بئی بھٹی شان پنجابی والے، شکریہ ادا کردے پنجابی شوق والے ساڈے ویر، ایہناں دی محنت نوں سلام پیش کردے آں کہ سوشل میڈیا دے راہیں کبڈی نوں پروموٹ کردے نیں۔ محترم ساڈے بھائی راجہ بشارت صاحب اور ایہناں دے نال نال میرا ویر وقاص مغل اپنے کیمرے دے ہتھ وچ کردا پیا۔ زندہ باد جی۔ کبڈی دے اپر نوجوان استاد شیہے جٹ دا ببر شیر۔ چل ہاں گبھروا پا کبڈی، کبڈی پائے گا شانا گھوڑا، ہولے ہولے منڈا پگ دھردا ہویا، چوہاں ویراں دی گھمدی ہوئی سنگلی۔ مطلوب والے مطلوب دیاں گلاں ہوندیاں۔ بلے لگے گا پتہ، دوجے بنے چھوٹے ماہی نال ہوئی ٹکر، بلے بلے۔ اے مطلوب نا بھائی، مگر تے ٹائم اگے ہو گیا، کوئی پتہ نہیں لگدا مطلوب دا۔ بلے بلے بلے، لگے گا پتہ شانا گھوڑا تے مطلوبا، بلے مطلوبیا۔ کہندا مطلوبا جیہڑا گٹ پھڑدا لا دیندا جندا، تے ڈھول مار کے پیراں دے وچ سٹ لیندا بندا۔ ہائے، مار دے مطلوبے واسطے تاڑیاں۔ چل بئی دانیا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ نوجوان کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا، لگے ہویا چار جاپھی، چوہاں ویراں دی گھمدی ہوئی سنگلی۔ لگے گا پتہ کہ میرا کہ چرچے ویکھ پنجاب دے گبھروآں دی، تے رت جسے توں لشکاں پئی ماردی ہے۔ آصف پاکے نے فل میدان اندر پورے جوبن دے وچ بہادری دیاں ٹکراں ہون گیاں۔ کبڈی پاؤن واسطے چل ہاں گبھروا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ کہندا دل نوں سوچ وچار بڑے نیں، تے پیار دے وچ ہزار بڑے نیں۔ او کدھرے دھوکا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ تے مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں۔ تے ناز ہونی نہیں کھا گئے دھوکا۔ پا کبڈی، کبڈی پاؤن واسطے شاہد چیئرمین۔ کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا منڈا، چوہاں دے اپر بولیا ہویا حملہ۔ بلے لگے گا پتہ، دوجے بنے کنی والے شہزادے نال ہو گئی ٹکر، کدی سجے تے کدی کھبے۔ لگے گا پتہ، کہندے ہو گئے گتھم گتھی تے وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہ کھڑے گا جیہڑا وچ جان دے بھارا۔ لو جی، چل ہاں گبھروا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ کہندا جمے سورمے پت پنجابناں نے، تے ہتھ شیر دی مچھ نوں پاؤن والے، تے ہاری ساری نہ ایہناں دے نال ہوندے۔ اڈی مار کے دھرتی ہٹی پاؤن واسطے محمد بلال کمانڈو، کالے 75 دی دھرتی دا مان، مورھے لگے ہوئے چار جاپھی، چوہاں ویراں دی گھمدی ہوئی سنگلی۔ بلے لگے گا پتہ، کنی والے شہزادے نال ہوئی ٹکر، کدی سجے تے کدی کھبے۔